اوراد کسے نہ آدم نہ ہوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخا نہ تختہ تے تاجان دے سلطان ہوندے نہ محلہ دے والی نہ دربان ہوندے نہ ملدی کسے نو کدے زندگانی ہوائے نہ ہوندہ نہ ہوندہ پانی نہ عرش و فرشتے نہ خاکی نہ نوری زبانے تے کچھ بھی نہ ہوندہ ظہوری کسے چیز دا بھی سارا نہ ہوندہ جے رب نے محمد بڑھایا نہ ہوندہ